عرب کڑی رحمت اللہ علیہ فرما دلیں باؤ تمہرے سر نگا ہووے پیر مرن کنڈ سالی تے ماما باج محمد بخشاؤ ایک کون کرے رکھوالی اے ماوا باج محمد بخشاؤ ایک کون کرے رکھوالی ایک دن ابو جاؤ لے میرے نبی دے مدے تے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلے آؤ نبی کریم روندیا کعبے دی اندر آگے سارا دن سرکار کعبے والوے کے روندے رہے نلی عرضہ کر دینے یا اللہ دکھ ماما نو سنائی دینے دکھ پیوں نو سنائی دینے عرض کی تھی کعبے والے میری امی بھی کوئی نہیں باپ بھی کوئی نہیں آج میں دنوں دکھڑے سناؤنے آیا ہوں انما اشکو بسی و حضنی الاللہ عرض کی تھی آلہ میں دکھڑے تینوں سناؤنے آیا ہوں نوجوان سارا دن کملی والے کعبے چے بیٹھ کے روندے رہے ادھر شام دا بیلاؤ چاچا میر حمزہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رونے لگے پئی ابھی بھی حمزہ نے پر میں رونی کیوں ہے کہن لگی اج کعبے کلوں گزری ساؤ محمد کلیاں بیٹھ کے پہ روندہ سی چاچے نے پوچھے کیوں روندہ ہے کہن لگی سنے ابو جان نے ماری آئے چاچے دا خون کھولے آؤ جا کے ابو جان دے سرے جے کماؤن ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آگئے کملی والے نہ پھڑ کے سینے دے ناؤں لگایا کہن لگے سنے چپ کری جا میں تیرا بدلہ لے آیا ہوں راوی لکھ دے نبی نے چاچے دے بازو چھڑاؤں دیتے ہیں فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے باپ زندہ یاداؤں لوگ یتیم سمجھ کے نہ مار دیں آج کدے ماں زندہ یادی انجھے نکران چکلیاں بے کے نہ رونداؤں پر آج باپ بھی کوئی نہیں آج میری ماں بھی کوئی نہیں تے ماما باجے محمد بخشاؤ ایک کون کرے رکھوالی اے ماما بالے ماما دیکھو فریاد لے جاندے پر مویا ماما والے رو رو آپے چھپ کر جاندے بھائی مویا ماما والے رو رو آپے چھپے کر جاؤں دے اے ٹرگنے دلدار دلا دے بدنوں چکے محرام اجڑی بستی ندری آوے کنڈ تیتی جدیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ میری ملت نوجوانوں کدے ماں تے باپ دی قدر پوچھنی ہوئے نا تے عید والے دن کدے غور کری سارا زمانہ نوے کپڑے پا کے عید منانا ہو رہا ہے پر جنہ دے ماں پہ ٹر گئے نا
وہ عید دی نماز پڑھ کے گھر نہیں جاندے، وہ عید پڑھ کے سیدھے قبرستان جاندے نے۔ لوگ عید مناندے ہوندے نے تے کوئی ماں دی قبر تے بیٹھ کے روندا ہوندا تے کوئی باپ دی قبر تے بیٹھ کے روندا ہوندا ہے۔ وہ جڑے عید والے دن قبرستان بیٹھ کے روندے ہوندے نا، جا انہاں نوں پوچھو ماپے کی ہوندے نے۔ ایک دن نبی کریم علیہ السلام نے صحابہ نو عشاء دی نماز پڑھائی۔ امام بہقی رحمت اللہ علیہ نے شعب الایمان دے اندر حدیث پاک نقل فرمائی۔ عشاء دی نماز پڑھا کے جدو نبی کریم نے صحابہ پر رخ انور کیتا نا، تو صحابہ نے دیکھا نبی پاک دیا اکھاں وچ انج اتھرواں دی قطار ہے، جویں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح تے دانے گردے نا، انج میرے نبی تے آنسو گردے۔ او جنہ کدے یار دے وضو دے پانی دا قطرہ زمین تے نہیں سے ڈگن دیتا۔ انہاں عرض کی کملی والے تیرے اتھرو کون ویکھے سونے؟ عرض کی کملی والے جے کسے دکھ دیتا تے سانو دسو، اسی پتر تواڈیاں زلفاں تو وار دئیے۔ عرض کی یا رسول اللہ کیوں روندے ہو؟ میرے آقا نے فرمایا صحابہ میں نے کوئی غم نہیں۔ عرض کی پھر روندے کیوں ہو؟ فرمایا میں نے میری امی پہ یاد ہو گئی، فرمایا میں نے میری ماں یاد آ گئی۔ میرے کریم نے فرمایا صحابہ اج میں محمد کو پوچھو میرا کی دل کر دے؟ عرض کی سونے دس کی دل کر دے؟ میرے آقا نے فرمایا میرا دل کردہ میں اتھے عشاء دی نماز پڑھدا ہوں تے او حجرے چ میری ماں آمنہ بیٹھی ہو گئے۔ فرمایا میں نماز پڑھدا ہوں تے میں سورہ فاتحہ پڑھ لئی ہو گئے تے اچانک میری ماں دی آواز آوے محمد میری گل سن جا۔ فرمایا میں محمد دا دل کردہ میری امی آمنہ دی آواز آوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آؤں، کدے میری ماں بلاوے۔ آج تے ماں بلاوے پتر بول دیں گے تے جب بول پاؤں تے اتنا برا بول دینے کہ ماں دا کلیجہ پھٹ جاندہ ہے۔ پر تینو ماں دی بولی دی قدر نہیں نا، پر کدے نبی کو پوچھے نا جدہ کلمہ پڑھے ہے۔ میرے نبی نے فرمایا کدے میں محمد دی ماں بلاوے نا تے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے ہوں۔ ماں دی بولی دی قدر کی ہے۔ کدے اس کو پوچھ جدی ماں ٹر گئی۔ میں اکثر گل سنانا کہ میرے کو لے کے وڈیرے جب بابا جی بیٹھے تھے، میں پوچھا بابا جی زندگی کی میں دی گزری؟ میں نو کہہ لگے آسی صاحب میں غریب ماں باپ دا پتر سا، میری دکھاں جی گزر گئی، پر شکر پتر جوان ہوئے تے کوئی یورپ چلا گیا تے کوئی امریکہ چلا گیا تے اللہ نے بڑے کرم کر دیتے نے تے کوٹھیاں بھی آگیاں تے کاراں بھی آگیاں تے حضور اللہ نے بڑا کرم کر دیتا ہے، رب دا بڑا ہی فضل ہے۔ میں پوچھا بابا جی کو زندگی دی حسرت ہوئے جڑی اجے پوری نہ ہوئی ہوئے؟ کہنے لگے نہیں آسی سب کوئی حسرت نہیں، رب ساریاں پوریاں کر دیتیاں، رب دے بڑے فضل ہو گئے۔ میں دیکھا تے بابا دی آنکھیں چ موٹے موٹے اتھرو۔ میں پوچھا بابا جی روندے کیوں ہو؟ تے بابا اتھرو صاف کر کے کہنے لگا آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں، کدے کوٹھی ویکھ کے دل کردا کدے اندر میری ماں ہوے، کوٹھی ویکھ کے دل کردا کدے اندر ماں ہوے، پھر حسرتاں رہ جاندیاں کدے ماں ہوے۔ اج جوندی ماں دی قدر کر لو، اپنے ابو دی قدر کر لو۔ میں اکثر گل سنانا کہ میرے سیالکوٹ دے بہت بڑے خطیب گزرے نے، انہاں دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ۔ آپ اپنے خطابات جو فرما دے سن کہ جدو جلسیاں تے تقریر کرن جانا نا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دینے تے میرے نام دے نال القابات لکھ دینے، خطیب پاکستان مقرر شعلہ بیان عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی نقشبندی مجددی دامت برکاتہ ملالیہ فرما دے لوگ میرا ایڈا لمبا نام لکھ دینے، انہیں القابات میرے نام نہ لکھ دینے، پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہندی۔ پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاوانا تے میرے جوان پتر سوتے ہوندے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی ہے۔ اے جلسہ سنن آئے ہو نا، اے جلسہ سنن آئے ہو نا، اے تساں جدو رات گھر پہنچنا ہے کو 2-3 بجے دا ٹائم ہوئے گا تے جا کے ویکھو ماں جاگ دی ہوئے گی۔ جو سا میرا ایک کلاس فیلو منظور ہو دا نام ہے میرے محلے چ، میں ایک دن تقریر کر کے کدھروں واپس گھر گیا تے دھند بڑی شدید سی تے سردی بڑی تے
میں اپنی گلی چ گزریا تو منظور دی جڑی والدہ ہے نا وہ ساڈے محلے دی ساڈی مائی صاحبہ وہ اپنے گھر دے دروازے چ رات 2:30 بجے بیٹھی سردی بڑی سی میں رک گیا تے میں کہ ماں جی کوئی گھر چ پرابلم ہے کوئی مسئلہ ہے مینوں دسو میرا ڈرائیور گڈی صاحب حاضر ہے کوئی مسئلہ تے نہیں تے بھائی میرے وال ویکھ کے تے رو کے کہنے لگے حافظ جی میرا منظور اج کام تو نہیں آیا سارے گرم بسترے تو ستے نے ماں گلی چ بیٹھی وہ دے منظور نے فیکٹری اوور ٹائم لگانا سی انہوں گھر دسنا یاد نہیں رہا سارے ستے تے ماں گلی چ بہ کے پتر دیاں راواں 2:30 بجے رات اڑیک لی کیونکہ وہ منظور نہیں آیا جڑی ماں نو جھڑکا مار لیندے ہو نا تینوں پتہ ہی نہیں کہ تیری ماں نے تیرے واسطے زندگی دیاں کتنی راتاں جا کے گزار دیتیاں تیرے باپ نے تینوں جوان کرنے واسطے خبر زندگی چ کتنی قربانیاں دے دیتیاں حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی فرماتے نے جا کے جے میں ادھی رات ویلے دروازے ہاتھ ہی رکھنا تے اندروں میری ماں دی آواز آندی ہے بے جوس با آ گئے نہیں سمجھے تے میں آسان کراں لوگ بار حضرت صاحب کہندے نے حضور کہندے نے اشتہاراں تے نام تے القابات لکھدے نے پر او گھر چ جڑی ماں ہے نا او ان پڑھ بھی ہے تے پینڈو بھی ہے تے سادی بھی ہے اونوں تلفظ نہ یوسف کہنا نہیں آوندا اونوں یوسفہ کہنا بھی نہیں آوندا پیار نہ کہندی ہے جوسبا وے آ گئے فرماتے نے ادھی رات ویلے خبریں کیڑے پیار نہ جوسبا کہندی ہے کلیجے ہی ٹھنڈ پا دیندی ہے تین چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب بٹ صاحب چودھری صاحب ملک صاحب کہن والے زمانے چ لکھاں بھی ہون گے پر او جڑا تینوں پیار نہ پپو تے مٹھو کہہ کے ماں بلاندی ہے نا ماں ٹر گئی پھر سرانے چ سر دے کے رویا کرے گا کوئی اونج بلاوے جی میں میری امی بلاندی سی کوئی اونج پیار کرے جی میں ابو جی کر دے سن پر اینا ورگا کوئی ہوئے تے پیار کرے اینا ورگا کوئی ہوئے تے اینا ورگا بلاوے نا عرب کری رحمت اللہ علیہ فرماتے ہیں ماں مرتے آئے اے ماں پہ مکھی دے آئے ویر مرن بیڑا ویلا اے پاؤں مرے آئے پاؤں مرے آئے تے محمد بخشاؤ کہ مک جاؤں دا جے میں لاؤ بھائی پاؤں مرے آئے تے محمد بخشاؤ کہ مک جاؤں دا جے میں لاؤ تے ویر ویران اے دردی ہوندے ویر ویران دیاں باواں اے باؤ پسیراں دے باؤ پسیراں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں اے باپ سراؤں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری کون ہے جو اپنے والدین سے دل و جان سے پیار کرتا ہے ایک ہاتھ امی دی نات ایک ہاتھ ابا جی دی نات نہیں اجنا نہیں نہ چکدا اودنا میرا کوئی سوال نہیں ایک ہاتھ امی جی دے نام تے دوجا ابا جی دے نام تے اٹھاؤ ذرا دوویں ہاتھ اس طرح اٹھاؤ ذرا کیمرے والا بھائی ذرا کیمرہ گھما کیڑا کیڑا عظمت والدین تے اپنے والدین دی محبت ہاتھ اٹھا رہے ہیں اٹھاؤ دوویں ہاتھ سیدھے بلند غازی عباس دا صدقہ دوواں ہاتھاں دیاں 5 انگلاں کھولو اور والدین دی لمبی زندگی دی دعا کرو تے مل کے اینی اونچی بولو کہ اج کربلا والا حسین ساڈے تے راضی ہو جائے ہاتھ تھلے نہیں ہاتھ لہرا کے بولو ذرا نعرہ حیدری
نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری ਤੁਹਾਡੇ ਲਾਹੌਰ ਬੈਰੀਆ ਟਾਊਨ ਜਾਂ ਡੀਐਚ ਵਿੱਚ 10 ਮਰਲੇ ਦਾ ਪਲਾਟ ਹੋਵੇ ਨਾ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਕੋਲ ਤੇ ਤੁਹਾਡੇ ਮੁਹੱਲੇ ਦੇ ਲੋਕ ਕਹਿੰਦੇ ਨੇ ਬੰਦਾ ਬੜਾ ਅਮੀਰ ਇਹਦੇ ਕੋਲ ਕਰੋੜਾਂ ਰੁਪਏ ਨੇ ਇਹਦੇ ਕੋਲ ਬੈਰੀਆ ਟਾਊਨ ਜਾਂ ਡੀਐਚ ਚ 10 ਮਰਲੇ ਦਾ ਪਲਾਟ ਹੈ ਲਾਹੌਰੀਓ ਮੈਨੂੰ ਸੱਚੀ ਦੱਸਿਓ ਜਿਹਦੇ ਕੋਲ 10 ਮਰਲੇ ਦਾ ਪਲਾਟ ਹੋਵੇ ਉਹ ਬੰਦਾ ਬੜਾ ਅਮੀਰ ਹੁੰਦਾ ਹੈ ਉਹ ਤੇਰੀ ਤੇ ਮੇਰੀ ਮਾਂ ਕਿੰਨੀ ਅਮੀਰ ਹੈ ਜਿਹਦੇ ਕਦਮਾਂ ਥੱਲੇ ਰੱਬ ਦੀ ਸਾਰੀ ਜੰਨਤ ਹੈ ਸਾਰੀ ਜੰਨਤ ਕਦਮਾਂ ਥੱਲੇ ਕਿਤਨੀ ਅਮੀਰ ਮਾਂ ਪਰ ਕਦੇ ਗੌਰ ਕੀਤਾ ਜੇ ਉਹ 10 ਮਰਲੇ ਦੇ ਪਲਾਟ ਵਾਲਾ ਬੰਦਾ ਨਹੀਂ ਮਾਨ ਤੇ ਜਿਹਦੇ ਕਦਮਾਂ ਥੱਲੇ ਰੱਬ ਦੀ ਸਾਰੀ ਜੰਨਤ ਹੋਵੇ ਉਹ ਮਾਂ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਕੱਪੜੇ ਸਾਡੇ ਅੱਬੂ ਦੇ ਧੋਵੇ ਰੋਟੀ ਸਾਡੇ ਅੱਬੂ ਦੀ ਪਕਾਵੇ ਕੱਪੜੇ ਅੱਬੂ ਦੇ ਪ੍ਰੈਸ ਕਰੇ ਜੁੱਤੀ ਅੱਬੂ ਦੀ ਪਾਲਿਸ਼ ਕਰੇ ਤੇ ਆਪਣੇ ਤੇ ਨਾਜ਼ ਵੀ ਕਰੇ ਕਿ ਮੈਂ ਆਪਣੇ ਸ਼ੋਹਰ ਦੀ ਖਿਦਮਤ ਵੀ ਕਰਨੀ ਆ ਮੈਨੂੰ ਸੱਚੀ ਦੱਸਿਓ ਨੌਜਵਾਨੋ ਜਿਹਦੇ ਕਦਮਾਂ ਥੱਲੇ ਸਾਰੀ ਜੰਨਤ ਹੈ ਜਿਹਦੀਆਂ ਉਹ ਖਿਦਮਤਾਂ ਕਰਦੀ ਉਹ ਬਾਬਾ ਕਿੰਨਾ ਕੁ ਅਮੀਰ ਹੋਵੇਗਾ ਉਹ ਬਾਪ ਕਿਤਨੀ ਅਜ਼ਮਤ ਵਾਲਾ ਉਹ ਜਿਹਦੀਆਂ ਮਾਂ ਵੀ ਖਿਦਮਤਾਂ ਕਰੇ ਉਸ ਬਾਪ ਦੀ ਕੀ ਆਜ਼ਮਤ ਤਾਈਓ ਸੈयद आलम ने फरमाया कि मां दे कदम थले जन्नत पर बाप जन्नत दा दरमियानी यानी मेन गेट इमाम बुखारी ने अल अदबुल मुफरद दे अंदर जेडी अहादीस मां बाप दी अजमत लिखी है मन दा मफहूम अर्ज कर रहे हैं फरमाया जन्नत दा मेन गेट तेरा बाप है भावें इन्हू खोल ले ते भावें बंद कर दे मर्जी तेरी है जे अबू दा अदब करेगा तो जन्नत दे दरवाजे चो गुजर के मां दे कदमां वाली जन्नत च जावेगा ते जे बाप दी बेअदबी कर दी दरवाजा ही बंद हो गया ते मां दे कदमां वाली जन्नत च किवें जाना जी मैनू सच्ची दस्यो तेरी ते मेरी जन्नत है साडी मां कोले पर साडी अम्मी दी जन्नत है साडे अबू कोले ते जे मां ने बाप को जन्नत लई ना ते औलाद नू किथों देनी सी तो जिथे अपनी जन्नत दा अदब करना है अपनी जन्नत दी जन्नत दा भी अदब करया कर मां दा भी अदब करो ते अबू दा भी एहतराम करो आओ मेरी मिल्लत दे नौजवानों ए दाता दौर से मुबारक शुरू हो रहा है बाबा फरीदुद्दीन गंज शक्कर रहमतुल्लाह अलैह दा उर्स मुबारक पिछले महीने गुजरिया मुहर्रम शरीफ दे अंदर ए महफिल च तुसां वेखदे हो इक नारा लगदा है अल्लाह मुहम्मद चार यार हाजी ख्वाजा कुतुब फरीद पढ़े लिखे बैठे हो मैनू सच्ची दसो जमाने च इन्ने वली ने पर नारे फरीद दे क्यों लगदे ने या अल्लाह जड़ा उच्चा जो सुभान अल्लाह बोले अपनी अम्मी नो अम्मी जी ते अब्बू नो अब्बू जी कह के बुलावे करे हाथ चाह के जड़ा इस तो उच्चा बोले ओदियां नस्लां च क़यामत तक हाफिज़ कुरान पैदा होवन हुण जड़ा इस तो उच्चा बोले 5 वक्त दा बा जमात नमाजी हो जावे बाबा फरीदुद्दीन गंज शक्कर ते जाओ जाके कब्र ते पूछो बाबा वली ते बड़े नारे तेरे क्यों लगदे ने ते बाबा फरीद दी कब्र चो अज भी आवाज आवेगी भला होवे मेरी मां दा भला होवे मेरी मां दा ओ जड़ी मां ने बचपन जाके फरीदा पुत्र नमाज पढ़ी कर अर्ज की अम्मी नमाज पढ़िए तो की मिलता अम्मा नु पता सी शक्कर इन्हू पसंद है अम्मी ने फरमाया पुत्र नमाज पढ़िए रब शक्कर देंदा है अजान दी आवाज आई ते आख्या अम्मी नमाज पढ़िए अम्मी ने फरमाया तू वुजू कर मैं मुसल्ला बिछावा एडी सियानी मां उस मां ने शक्कर दी पुड़ी बना के ना ते मुसल्ले दे नीचे रख देती नमाज पढ़ के सलाम फेरे ते अर्ज की अम्मी शक्कर ते नहीं मिली अम्मी ने फरमाया पुत्र जब नमाज पढ़िए ना तो शक्कर मुसल्ले दे नीचे रख जाते ने मुसल्ला उठाया पुड़ी निकली शक्कर खादी लुत्फ आया अगली अजान हुई तो फिर पूछा अम्मी नमाज पढ़िए अम्मी ने फरमाया तू वुजू कर मैं मुसल्ला बिछावा उस मां दी अदमत तू सदके जावा जिन्हें शक्कर दियां पुड़ियां खवा खवा के पुत्र नमाजी बना लिया जदों बाबा फरीद पक्के नमाजी हो गए ना पक्के तुसा रमजान शरीफ च वेख्या होवेगा मस्जिदां भर जांदियां ते ईद वाले दिन
یہ مطلب ہے پکے نہیں سن. میرے ایک بابا جی ہوندے سن مینوں فرماندے ہوندے سن آسی صاحب ساڈے زمانے چ مسجداں کچیاں ہوندیاں سن پر نمازی بڑے پکے ہوندے سن. ہن مسجداں پکیاں تے نمازی کچے ہو گئے نے. بابا فرید جدو پکے نمازی ہو گئے نا تے ایک دن بارو کھیل کے گھر آئے نماز دا ویلا تے آپ ہی آ کے مصلی بچھا کے نماز دی نیت کرن لگے نا تے امی ویکھ کے فرمان لگی وے فرید وے وضو تے کر لے. عرض کیتی امی وضو بارو کر کے آیا. ادھر فرید نے نماز دی نیت کیتی تو ادھر ماں نے کمرے چ مصلی بچھا لیا. ماں سجدے چ رو کے کہن لگی یا اللہ جماں دی لاج رہ عرض کی اللہ جی شکر نہ ملی میرا فرید بے نمازی ہو جائے گا. عرض کی اللہ جی میری لاج رکھ لے. عرض کی اللہ میرا فرید بے نمازی نہ ہو جائے. ادھر ماں سجدے چ رو رہی ادھر فرید نے مصلی چکیا. مصلی دے نیچے شکر دا دریا پہ چل دے. ماں دی عظمت سناواں بڑا وقت درکار ہے پر تو سچو کہ سونا بھی ہے تے میں جانا بھی ہے. حضرت خواجہ ویسے کرنی صحابہ نے پوچھا یا رسول اللہ ان صحابی بھی نہیں کیونکہ صحابی ہوئے جنہیں نبی نو ویکھیا ہوئے تو ویسے ویکھیا ہی نہیں ساری زندگی تڑپ کے گزار دی تھی. عرض کی تھی یا رسول اللہ انہیں مقام کیویں ملے. سن میرے نبی دا فرمان دا مفہوم حضور نے فرمایا صرف ماں دی خدمت دی وجہ تو او کیویں ملے. آؤ میں نے مختصر عرض کرا. نبی پاک ہجرت کر کے مدینے آئے عصر دی نماز پڑھ کے فرمایا صحابہ آؤ مدینے دی سیر کر کے آئیے. مدینے دے باہر آ کے نبی کریم نے مشرق وال چہرہ انور کیتا تے اس طرح کر کے اپنے سینے اقدس تو کپڑا ہٹا کے نا تے میرے نبی لمبے لمبے سانس لے رہے. صحابہ ویکھ دے اگلے دن پھر عصر دی نماز پڑھ کے نبی کریم اسے مقام تے آ کے کھلو کے سینے اقدس تو کپڑا ہٹا کے لمبے لمبے سانس لے. صحابہ ویکھ دے تیسرے دن پھر عصر دی نماز پڑھ کے میرے کریم اسے مقام تے آ کے کھلو گے سینے اقدس تو کپڑا ہٹا کے لمبے لمبے سانس لینا تے تیسرے دن نہ رہا گیا تے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے عرض کی تھی کملی والیا ادھر کیے ادھر کیے. رسول کریم نے فرمایا انی لاجد نفس الرحمن من قبل الیمن. فرمایا ادھر مشرق ہے تے مشرق چ یمن دا شہر ہے تے یمن دے شہر چ محمد دا دیوانہ وسدا ہے. فرمایا ایتھے آ کے کھلوواں تے نفس الرحمن من الرحمان دی خوشبو آندی ہے. پنجابی سیال کوٹی تے لاہوری زبان چ آسان جا ترجمہ کراں تے میرے آقا نے فرمایا میں ایتھے آ کے کھلوواں تے مینوں عاشق والو ٹھنڈیاں ہواواں آندیاں نے. میرے سیال کوٹ دا کلندر تے تہاڈے لاہور دا درویش مصور پاکستان علامہ محمد اقبال نے اسے واسطے فرمایا. آپ فرماتے ہیں میرے عرب کو آئی ٹھنڈی ہوا جدھر سے میرا وطن وہی ہے میرا وطن وہی ہے. جڑا پاکستان ہے نا اے مدینے تو مشرق والے تے نبی پاک ادھر ہی سینے کھول کے نا تے کھلو جانا تے لمبے سانس لے کے فرمانا مینوں ادھروں عاشقاں والو ٹھنڈیاں ہواواں آندیاں نے. میری ملت دے نوجوانوں اسے واسطے اقبال نے فرمایا کہ میرے عرب کو آئی ٹھنڈی ہوا جدھر سے میرا وطن وہی ہے میرا وطن وہی ہے. گرامی قدر حضرات صحابہ نو خیال آیا کملی والے آ پتر اساں قربان کیتے مکہ چھڑ کے مدینے اسی آئے تن من دھن اساں وارے تے او کیڑا جڑا کدے آیا بھی نہیں تے مدینے بیٹھ کے اودے ول ویکھی جاندے ہو پیار کری جا رہے ہو. عرض کی تھی کملی والے کون ہے وہ کون ہے یا رسول اللہ کون ہے. والی نے فرمایا صحابہ دیاں رات جا کے گزر دیاں نے دن روزے چ گزر دے نے اونٹ چار دے یار دی سنت ادا ہو جائے. عرض کی تھی کملی والے ہور نشانی کی ہے. فرمایا صحابہ نکے
کے بچیاں نہ پتھر مار دینے عرض کی تھی کملی والے ہو نشانی کی ہے فرمایا جدو لوگ روندے نے حسد آئے جدو لوگ حسد نے روندا ہوئے عرض کی تھی کملی والے ہو نشانی کی ہے فرمایا صحابہ او دے جسم تے پرستی بیماری آ گئی انہیں عرض کی تھی اللہ شفا دے دے فرمایا سارے جسم تے شفا آئے ایک ہاتھ تے درم دے برابر نشان رہ گیا ہے عرض کی تھی سونیا ہور نشانی کی ہے فرمایا صحابہ دنیا دیاں گلیاں چون جانتا ہی کوئی نہیں آسمان دیاں گلیاں چ فرشتے گلاں ہی ہوندیاں کر دینے عرض کی تھی کملی والے آؤ ایڈا عاشق مدینے کیوں نہیں آ جاندا فرمایا دی ماں بڑیری بیمار نبی نہیں ہے تیرے آنکھیں لکے ماں دیاں خدمت بیا کر دائے عرض کی تھی سونے دا نام کی ہے فرمایا دا نام خواجہ اویس کرنی عرض کی تھی کملی والے آؤ او کدے مدینے نہیں آیا تسے کدے یمن نہیں گئے ایک ایک نشانی گل کے کیویں دس دے ہو فرمایا آنے والی امت نو دسنا چاہنا یہ نہ سمجھی آج ہورے نبی نو ساڈا پتہ کوئی نہیں فرمایا دسنا چاہنا سچا عشق لے کے کائنات کسے نو کرج بہ جاؤ مدینے خبر ہو جاندی کدرے بھی وسدا ہوئے مدینے خبر ہو ہی جاندی ہے مٹ جائے بندہ مٹ جائے نہ آقا پہ وہ بندہ کیا ہے اور بے خبر ہو جو غلاموں سے وہ آقا کیا ہے بے خبر ہو جو غلاموں سے وہ آقا کیا ہے ادھر میرے نبی ذکر چھیڑ کے بیٹھے ادھر خواجہ ویسے کرنی شام نو اونٹ چار کے گھر آنا نا تے روز آ کے تے ماں دے قدم دبا کے تے اتھرو ماں دے قدمہ تے ڈگنے تے عرض کرنی اماں اجازت ہوئے تے مدینے نبی ویکھ نہیں سمجھے تسی اج بازار جاؤ نا شاپنگ کرن تے امی نو تے ابو نو دس کے نہیں جاندے تے ماں پہ رات نو پریشان ہو تیرے پتر کتھے رہ گیا پر ماں دا ادب تے اینو کہندے نے کہ ویکھن نبی جانا ہے تے پوچھدا ماں کرو امی اجازت ہوئے تے نبی ویکھو ماں نے روز کہنا نہ جامی اماں دا نام سی بیدار بی بی اکھاں تو نبی نہیں سن ماں نے روز کہنا تو ٹر گیوں تو مینوں کون سنبھالے گا نہ جامی ایسا ماں دا فرما بردار کہ روز چپ کر جاندے نوجوان ایک دن خواجہ ویسے کرنی اونٹ چار کے کرے آئے ماں دے قدم پکڑ کے روئی جا رہے عرض کی تھی ماں عشق دا بام بڑھتے آئے تھے اج مدینے نہ گیا کلیجہ پھٹ جائے گا عرض کی تھی اماں ابو بکر ہر ویلے یار دی دید کر دینے عمر ہر ویلے یار دیاں گلاں سن دینے عثمان دے لی ہر ویلے یار دے کھول بین دینے عرض کی تھی اماں اجازت دے دے نبی بے خیامہ آکے تینوں بھی دساں گا سارا جگ بناؤن والے نے اپنا یار کنہ کو سونا بنایا ہے اماں نے پھڑ کے سینے لا لیا ہے اماں کہنے لگی رونا جا نبی بے خیام خواجہ ویسے کرنی دیاں دوڑن لگے گئی اماں کہنے لگی ذرا ٹھہر جاؤ نہ سنیا چار پہر مدینے جاندیاں لگ دینے چار پیروں دیاں لگ دینے اٹھا پیروں دا بیلا دے نہیں آؤ دے دوڑ دا جامی دوڑ دا یامی نبی مل پہ تے بے خیامی نہ ملے تے اڑی کی نام تے دیان رکھی پیچھے ماں پیوڑی کا کر دیا خواجہ ویسے کرنی نے ٹھنڈے پانی دا گڑا بریا ماں دے سرانے رکھے آؤ اپنی ماں دے باز دے کھانا بنا کے رکھے آؤ ٹرن لگے ماں دے قدم دبا کے روئی جا رہے عرض کی تھی اماں دعا کری سونا گھری مل جاوے ادھر خواجہ ویسے کرنی یمن جو ٹرن لگے ادھر مدینے امایا شب فرما دیا نبی کریم اپنے حجرے چو باہر نکل گئے دروازے چ جا کے سرکار نے مڑ کے ویکھے آؤ فرمایا شمع در باہر چلے آؤ میرا ایک مہمان آوے گا او آوے انہوں جان نہ دیویں او میں نو ویکھنے آ رہا میں بھی انہوں ویکھنا ہے نبی کریم باہر چلے گئے ادھر خواجہ ویسے کرنی
دوڑ دے مدینے والے آ رہے نالے ارداں کر دے آ رہے کملی والے آ تیرا اویس پہ آیاں دائی کملی والے آ تیرا اویس پہ آیاں دائی مدینہ دیاں دیواراں ندریاں یا عاشق دیاں چیخاں نکل گئیاں آکے دیواراں چم دینے آکے نکے نکے بچیاں نو سینے لگا کے رون دینے مدینہ دی مٹی چم کے سینے دینا علمال دینے ٹورے ٹورے نبی پاک دے حجرے دے بارے آئے بڑے عدب دے نول دروازہ کھڑکایا ہوئی اما عائشہ فرما دیا کون ہے رو کے کہن لگے اما جی کچھ ہوا تے دسا کون ہے ساری ہستی آرے پیچھے مٹا ہویا ہوئی اما عائشہ فرما دیا میں کتوں آیا ہے کہن لگے اما جی یمن جو نبی دا اویس آیا ہے ذرا نبی کریم نہ بار بھیجیا جے مدید کرنے آیا ہوئی اما عائشہ فرما دیا میں آنا والے آؤ بے نبی کریم گھر کوئی نہیں خواجہ بیس دھڑا مار کے رو پہ عرض کی دیا لاؤ ساری زندگی اڈی کا کردہ رہے آؤ جمع کا مہی بیخ کے آوہ گاؤ آج میری حاضری کیوں نہیں قبول ہوئی اما عائشہ فرما دیا رونا مسجد نبی جی بہ جاؤ تھوڑی دیر انتظار کر نبی کریم آ جاندے نے عرض کی دیا اما جی کی میں اڈی کا اینا بیلا ہی کوئی نہیں اما نے 8 پیران دا بیلا دیتا ہے اما جی بیلا ہی کوئی نہیں پیچھے بڑیری ماں کوئی اڈی کا کر دی ہے عرض کر دنے اما جی نبی پاک تے نہیں ملے ذرا پردے چے ہو جاؤ میں جانتی وریو بیڑائی بیخ جاؤں جتھے میرا ماہی وسدائی اما عائشہ فرما دیا میں پردے چے ہو گئی اندر ہی کبھی کھنے والا والا آیا اوتے والا وچ دوڑے پیراں وچ چھالے آکے نکیا نکیا چیزاں چمدہ نالے روندائی نبی دے مقام دیاں دیوارنوں ہاتھ اللہ کے چمکے روندائی فرما دیاں دی حالت ہے کہ میں بھی رونے لگے پئی فرما دیاں روندہ روندہ باہر نکلے آؤ دروازے جا کے انہیں مڑ کے بیکھے آؤ کہنے لگا کملی والے آؤ بڑی دور تیرا دیوانہ بس دئی ملنے آیا ٹر چلے آؤ کملی والے آؤ میں کچھ نہیں مانگدا ہوں کوئی عرض کر چلے آؤ جدو قیامت دیاڑا بے اپنے عاشقاں دی گنتی کریں وچ میری گنتی کر لیا عاشقاں دی گنتی کرو وچ میری گنتی کر لیا میری ملت نوجوانوں سرکار کی ادھر خواجہ ویسے کرنی باہر نکلے تھے اما عائشہ فرما دیا تھوڑی دیر گزری تھے کملی والے حجرے چاہ گئے انجو حجرے چبے کے رسول کریم نے فرمایا عائشہ کوئی آیا سی اما عائشہ رو رہی ہیں عرض کر دیا کملی والے کوئی تیرا اویس آیا سی میری سرکار نے فرمایا عائشہ وہ کیویں دا سی رو کے کہنے لگے کملی والے تے پیراں وچ چھالے سن بالاں وچ دھوڑ سی کملی والے اونٹ دی کھل دا پھٹیا لباس انہیں پایا سی یا رسول اللہ لگدا کدھروں دوروں ہی آیا سی درویش سی سونیا میرے نبی دیا کنچہ تھرو آئے تو رو کے فرمایا واو یا ان والے آپ ٹر گئے تو خوشبوہ محمد دے بیڑے چھڑ گئے میرے آقا باہر آکے فرمایا صحابہ دوڑو کو میرا اویس ڈھونڈ کے لے آؤ صحابہ بڑا دوڑے مگر خواجہ ویسے کرنی مدینے دی چوچو نکل گئے اجے 8 پیر پورے نہ گزرے تھے خواجہ ویسے کرنی گھر پہنچ گئے نبی نے ماں نے دروازہ کھلنے دی آواز سنی تے اماں کہنے لگی بے اویس آ گئے ہیں دکھ نال بولیا ہی نہ گیا اماں کہنے لگی بے نبی بے خیاں کہ ماں دے قدم پھڑ کے کہنے لگے اماں لگتا روندے ہی مر جانا ہے اماں کہنے لگی وے کیوں رونا ہے
عرض کی تھی اما جی کملی والے گھر نہیں ملے اما کہنے لگی وے تھوڑی دیر اڈیک لینا سی عرض کی تھی اما اڈیکیا نہیں کدھرے ماں دبے ادب نہ ہو جاواں اما نے قدمہ دو پھڑ کے سینے لا لیا اما کہنے لگی رونا یہ تم آدھے ڈب فرما بردار ہیں چپ کر ماں دعا دیں دیئے ویس ماں دی خدمت کری جا تین ماں دیاں دعا مانے سارا جگ نبی دیاں گلہ کرے گا نبی تیریاں گلہ کرے جگ نبی دیاں گلہ کرے گا رب نبی دیاں گلہ کرے گا تے نبی تیریاں گلہ کرے گا پھر کائنات نے دیکھا کہ نبی پاک نے صحابہ نو بٹھا کے فرمانا آؤ میں تنو اویس دیاں گلہ سناؤں پتہ لگیا کوئی کول رہ کے جادوگر آکھے ابو جہل تے ابو لہب نبی دے گوانڈی نے پر نبی نو معاذ اللہ جادوگر کہندے نے کوئی کول رہ کے جادوگر آکھے کوئی آ دوروں درجے لے جاندا ادو رہندے ہی ککھ سردار سائیاں جدوں اپنا ہی ککھ نہ رہ جاندا جڑے مٹ گئے یار دی یاد اندر اوہی لوگ بچ گئے اوہی بقا پا گئے جڑے فنا ہو گئے میری ملت دے نوجوانوں خواجہ ویسے کرنی ہوئے بابا فرید ہوئے داتا صاحب ہوئے غوث پاک ہوئے امام بخاری ہوئے امام ابو حنیفہ ہوئے امام شافعی ہوئے حضرت سلطان باہو ہوئے ایک دی حضرت خواجہ بایزید بستامی ایک دی زندگی عرض کراں تو تسی دیکھو گے کہ پچھے دعاواں ماں دیا کسی نے اپنی عبادت ناز کر کے نہیں آکھیا کہ میں عبادت نال ولی بنے سارے اندھی زندگی پڑھ کے بے خلو سب نے آکھیا پچھے ماں دی دعا ہے ماں دی دعا ہے تے جے پچھلے انہوں مقام ماں دی دعا نالی ملے سن تے سانوں کے میں مقام ماں دی دعا بغیر مل سکتے ہیں سویرے اٹھ کے امی دے قدم چمیا کرو تے ابو دے ہاتھ چمیا کرو ممبر تے بیٹھ کے دعویٰ کرنا جس دن تو اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ چم کے باہر جامے گا اس دن زمانے چھ تیری کانڈ کوئی نہ لا سکے گا یا زمانے چھ کانڈ کوئی نہ لا سکے گا حضرت دائیہ قلبی والا واقعہ ادھار نہ کر لئے ادھار نہیں چلنا اچھا جی سبحان اللہ نعرہ رسالت نعرہ رسالت سیدی مرشدی غلام ہے غلامی رسول میں ربیع النور کا مہینہ بالکل قریب ہے نا ربیع النور نور والا آیا ہے نور لے کے آیا ہے تیاری کرو نا پھر کرو گے تیاری کس کس کو حضور کی آمد کی صدقے جاواں خوشی ہے اٹھاؤ ذرا دونوں ہاتھ جسے حضور کی میلاد کی آمد کی خوشی ہے دونوں ہاتھ اونچے کر کے اونچی آواز میں سنی بن کے بولو سرکار کی آمد یار آواز آئے نا استقبال تو کرو رمضان میلاد کا مہینہ ہے ہاتھ اونچے کر کے بولو سنی بن کے بولو جس نے سینے پہ نالین لگانا ہے گھر پہ نالین مصطفیٰ کا جھنڈا لگانا ہے وہ ہاتھ اونچے کر کے بولے ہاتھ نیچے نہیں اٹھائیے دونوں ہاتھ اٹھائیے نا ہاتھ بلند کر کے لہرا لہرا سرکار کی آمد سرکار کی آمد سرکار کی آمد سرکار کی آمد